حضرت علامہ مولانا القاری الحافظ قاری محمد اسد الرحمن آچی دامت برکاتہ القدسیہ اپنے ملفوظات سے ہمارے قلوب و اذہان کو منور و روشن فرمائے۔ جزاک اللہ خیرہ، آیات باقی، ملاقات باقی۔ الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین، الصلاة والسلام علی قائد الغر المحجلین وآلہ الطیبین الطاہرین واصحابہ اجمعین، اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، إنا عرضنا الأمانة على السماوات والأرض والجبال فأبين أن يحملنها وأشفقن منها وحملها الإنسان إنه كان ظلوما جهولا۔ قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا، إن الله وملائكته يصلون على النبي، يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما۔ جھوم جھوم کے بلند آواز نہ پڑھ لیجئے، الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك واصحابك يا سیدی یا حبیب اللہ۔ بلند آواز نہ پڑھیے جی، الصلاۃ والسلام علیک یا سیدی یا شفیع المذنبین وعلى آلك واصحابك يا سیدی یا خاتم النبیین۔ اللہ وحدہ لا شریک دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریا شافع روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ تعالی علیہ وآلہ وبارک وسلم۔ ادباد واجب القدر واجب الاحترام معزز و محترم خطیب ملت اسلامیہ، صدر محفل، زینت محفل، معزز محترم حضرت علامہ مولانا الحافظ القاری محمد عرفان فرید سیالوی صاحب، خطیب جامع مسجد حاضہ، میرے تو قبل آپ احباب دے دلانو نبی کریم صلی اللہ علیہ وسلم دے عشق دے نال معطر فرما رہا سن۔ دعا کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم دے نطق دا صدقہ اللہ کریم انہا دے مزید نطق کی برکتاں عطا فرمائے، اور میرے دیگر جتنے بھی معزز مہمان، شہنشاہ نقابت محترمی و مکرمی بھائی محمد حسن رضا خیال صاحب، آپ نے بھی بڑے خوبصورت انداز دے نال آپ احباب دے دلانو محظوظ فرمایا۔ اللہ کریم انہاں دے نطق کی بھی مزید برکتاں عطا فرمائے، اور دیگر جتنے بھی معزز شخصیات زیر صدارت عاشق رسول حضرت علامہ مولانا الحاج قاری غلام فرید سیالوی صاحب،
اور دیگر جتنے بھی میرے معزز اور تمام بانیان جنہاں نے محفل پاک دا اہتمام فرمایا، ملک سردار صاحب اور میاں محمد ندیم صاحب، بھائی محمد وقار صاحب، سمیر جٹ صاحب، نعیم جٹ صاحب اور تمام دیگر جتنے بھی جٹ برادران نے، میں فردن سارے دے نام تو واقف نہیں، لیکن میں نے یقین ہے جنہاں دی محفل چاہے وہ سارے دے نام تو واقف نے۔ بھائی محمد شفیق سلطانی صاحب جنہاں دی معرفت اور وسادت دے نال آپ دی خدمت وچ میں حاضر ہویا، انہاں بھائیاں نے سارے نے مل کے جو اہتمام فرمایا، میں دعا کرنا اللہ کریم صدقہ اس رات دا جس رات میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم نے معراج شریف واسطے اپنی امت دی خیر خواہی طلب فرمائی، اور صدقہ انہاں راتاں دا جڑیاں راتاں نبی کریم صلی اللہ علیہ وسلم نے غار ثور تے غار حرا چ گزاریاں، ساڈی اج دی محفل پاک نو قبول فرما کے ساڈے سارے واسطے ذریعہ نجات بنائے۔ وقت دی قلت ہے، میں اختصار دے نال بھائیاں نے مینوں فرمایا کہ صحابہ دا عشق رسول سنانا تسی، میں عشق رسول دی بنیادی انشاءاللہ بحث تانوں مختصر جے کر کے سوکھے جے پنجابی انداز دے اندر سنان دی کوشش کراں گا۔ انداز بیان گرچہ بہت شوق نہیں میرا، پر شاید کہ تیرے دل میں اتر جائے میری بات۔ گرامی قدر حضرات، قرآن کریم دی آیت مبارکہ پڑھن دا شرف حاصل ہویا۔ رب تعالیٰ نے ارشاد فرمایا، اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ۔ خالق کائنات نے ارشاد فرمایا کہ بے شک اساں نے زمین آسمان تے پہاڑاں تے اپنی امانت نو نازل فرمایا۔ ارشاد فرمایا کہ جدو زمین آسمان تے پہاڑاں تے اللہ نے اپنی امانت نو نازل فرمایا نا، پیش فرمایا تو فرمایا کہ وَأَشْفَقْنَ مِنْهَا، فرمایا کہ پہلی بات اے بے کہ انہاں نے اس امانت نو اٹھان تو انکار کر دیتا، معذرت کر لئی۔ رائز نے جڑے اللہ نے انسان تے فرض کیتے نے، تفسیر اے بھی ٹھیک ہے، بعد نے لکھیا کہ اے اللہ دا ذکر ہے، تفسیر اے بھی ٹھیک ہے، بعد نے لکھیا کہ اد وچ اللہ رب العزت دے مخصوص قانون نے، تفسیر اے بھی ٹھیک ہے۔ گرامی قدر حضرات، مفسرین تفسیر کری جا رہا ہے۔ گرامی قدر حضرات، ہر مفسر نے اپنا الگ الگ رنگ پیش فرمایا۔ امام بیضاوی نے تفسیر بیضاوی دے اندر جڑی بات لکھی، آپ فرماتے ہیں کہ ایک پتھر ہے، اس امانت تو مراد ایک پتھر ہے۔ ازل دا دیہڑا سی تے اللہ نے زمین آسمان تے پہاڑاں نو مخاطب فرمایا، تے زمین آسمان تے پہاڑاں نو مخاطب فرما کے اللہ نے فرمایا کہ او پتھر ہے، او میری امانت ہے، کیا اس نو تسی اٹھا لو گے؟ تے زمین آسمان تے پہاڑاں نے عرض کیتی، الہ العالمین اگر اس امانت نو اسی چک لیا، انو اٹھا لیا تے سانو اجر کی دیویں گا؟ تو اللہ نے فرمایا کہ اگر تسی اس میری امانت نو اٹھا لو گے تو تہاڈے واسطے میں جنت دے نظارے تیار رکھے نے۔ الہ العالمین جے نہ چکے گئے تو اللہ نے فرمایا پھر تہاڈے واسطے جہنم دے انگارے تیار نے۔ تو فرمایا کہ نہ، اِنَّا عَرَضْنَا الْأَمَانَةَ عَلَى السَّمَاوَاتِ وَالْأَرْضِ وَالْجِبَالِ فَأَبَيْنَ أَن يَحْمِلْنَهَا، فرمایا کہ انہاں نے اٹھان تو معذرت کر لئی۔ وَأَشْفَقْنَ مِنْهَا، فرمایا ات ڈر گئے کہ یا اللہ سانڈو کولو جنت دے نظارے تے وارے چ نہیں، پر دوزخ دے انگاریاں تو ڈر لگ رہا ہے، ساڈے کولو نہیں امانت چکی جانی۔ امام بیضاوی دے تفسیر بیضاوی چ لکھیا کہ اس وقت آدم علیہ السلام دی روح بولی، آدم علیہ السلام دی روح بولی۔ اور بعد مفسرین نے ادھ وچ اضافہ بھی فرمایا کہ آدم علیہ السلام نے چپ کر کے ٹورے اس پتھر دے قریب گئے، اس پتھر نو انج کر کے ہلایا، تے ہلا کے نا زمین آسمان تے پہاڑاں ول ویکھ کے کہن لگے جے رب مینوں کہندا تے میں چک لینا سی۔ اے میں تانوں عشق دی بنیاد سنان لگا، جے تسی توجہ رکھی تے انشاءاللہ ٹھیک ٹھاک سمجھ آ جاوے گی۔ عشق دی بنیاد تانوں عرض کر رہے ہیں، عشق کتھوں شروع ہویا تے عشق دی انتہا کتھے جا ہوئی۔ آدم علیہ السلام نے جا کے ہلایا تے کہن لگے جی زمین آسمان تے پہاڑاں نو جے رب مینوں کہندا تے میں چک لینا سی۔ کوئی جواب نہیں آیا۔ آدم علیہ السلام پھر آ کے اپنی جگہ تے کھڑے ہو گئے۔ امام بیضاوی فرماتے ہیں کہ اللہ نے پھر زمین آسمان تے پہاڑاں نو فرمایا کہ اس امانت دے بوجھ نو اٹھا لو گے؟ انہاں نے پھر عرض کیتی یا اللہ ساڈے کولوں نہیں چکیا جانا۔ امام بیضاوی فرماتے ہیں آدم علیہ السلام پھر ٹر کے گئے تے جا کے نا اس پتھر نو اٹھایا، اور اٹھا کے نا اپنے گھٹنیاں تکر بلند کیتا تے پھر رکھ دیتا۔ پھر واپس آ گئے تے واپس آ کے کہن لگے زمین آسمان تے پہاڑوں جے رب مینوں کہندا تے میں چک لینا سی۔
جے رب مینوں کہندا تے میں چک لینا سی۔ امام بزابی فرماتے نے تیسری بار اللہ نے جدو زمین آسمان تے پہاڑوں نے فرمایا تے انہاں نے پھر وہی جواب دیتا تے آدم علیہ السلام کا انہاں نے ناف تکر اٹھا لیا، ناف تکر اٹھا کے زمین تے رکھ کے زمین آسمان تے پہاڑوں نے وے کے کہنے لگے جے اللہ دی وحدہ لا شریک دی قسم ہے، مینوں پیدا کرنے والے دی قسم ہے، مینوں اللہ وحدہ لا شریک دی قسم ہے، جے رب مینوں کہندا تے میں چک لینا سی۔ آدم علیہ السلام نے جڑے ویلے قسم اٹھا لئی تے قدرت والو آواز آئی بندے ہن اینو تو ہی چکے گا، ہن اینو تو ہی چکے گا۔ تو آدم علیہ السلام نے اس پتھر نو اٹھایا تے اٹھا کے انج کر کے بلند کر دیتا تے اللہ نے فرمایا انہو کان ظلوما جہولا، فرمایا کہ اس بوجھ نو، اس پتھر نو، اس امانت نو انسان نے تے اٹھا لیا، لیکن انسان کتنا نادان ہے، اپنی جان تے ظلم کر بیٹھا ہے۔ لیکن اس ساری تفسیرہ نو میں سمیٹیا، قاضی ثناء اللہ پانی پتی مظہری نقش بندی مجددی آپ تفسیر مظہری دے اندر اس ساری دا خلاصہ بیان فرمایا۔ آپ فرماندے نے کہ ٹھیک ہے ادھے تو مراد فرائض بھی نے، ادھے تو مراد ذکر الہی بھی ہے، ادھے تو مراد دیگر معاملات نے جڑے اللہ نے بندیاں دے سپرد کیتے نے، لیکن حق تے یہی بندا ہے نا کہ اگر اے واقعی اللہ دی امانت ہوندی تو صرف انسان ہی کر دے، جے ذکر الہی ہے تو پھر حق تے اے بندا نا کلا انسان اللہ دا ذکر کرے، اے پانی دے قطرات، زمین تے ذرات، اے درختاں دے پتے اللہ دا ذکر کیوں پہ کر دے؟ جد ایمانت ہی انسان نے اٹھائیے پھر حق تے اے بندا کہ صرف انسان ہی او دا حق ادا کرے، اے دوسری عبادت کیوں پہ کر دینے؟ اگر انسان اے نماز مراد ہے، سجدہ مراد ہے، رکوع مراد ہے تو پھر آسمان تے فرشتے عبادت کیوں پہ کر دینے؟ تسبیحات مراد نے، اللہ دا ذکر مراد ہے تو پھر آسمان تے فرشتے کیوں پہ اللہ دی تسبیحات بیان کر دینے؟ آپ فرماندے نے او میں سوکھا کر کے دساں کہ اس امانت مراد کیڑی شے ہے جڑی سوائے انسان تو اور کوئی چک بھی نہیں سکیا۔ آپ فرماندے نے اس امانت تو مراد فرماندے نے عشق الہی ہے، عشق الہی ہے۔ فرمایا کہ ان نار عشق، عشق دی آگے عشق دا بوجھ ہے۔ اللہ نے فرمایا زمین آسمان تے پہاڑوں میرے عشق دا بوجھ چک لو گے، تے انہاں نے عرض کی تھی یا اللہ ساڈے کولو نہیں چکیا جانا۔ اس وقت آدم علیہ السلام دی روح بولی، قاضی ثناء اللہ پانی پتی رحمت اللہ علیہ فرماندے نے اس وقت آدم علیہ السلام دی روح بولی یا اللہ کوئی نہیں چکتا، جے اجازت دے میں ہی چک لواں، پھر میں ہی چک لواں۔ تو اللہ نے فرمایا اے انسان تو زمین آسمان دے بالمقابل بڑی کمزور مخلوق ہیں، اور ویکھنا کتنی بڑی زمین ہے، کتنا بڑا آسمان ہے، کتنے بڑے پہاڑ نے، انہاں دے سامنے تو انہاں دے ذرہ برابر بھی حیثیت نہیں رکھدا تیرا وجود، اتنی بڑی امانت دا بوجھ تو کہ میں چک لوے گا؟ تو شیخ سادی بولے، تو شیخ سادی فرماندے نے کہ جدوں اونٹ مستے ہوئے تو ایک من دی بجائے 2 من بھاڑ چک جاندا ہے۔ تو اس وقت آدم علیہ السلام دے اوپر او دی اس طرح جمال دی کیفیت انج دی چھائی ہوئی سی، آپ نے بار وال ویکھیا ہی نہیں۔ عرض کیتی الہ العالمین جے تو چکان والا پھر جو چکاویں گا میں چک لواں گا، تو جو چکاویں گا میں چک لواں گا۔ اللہ نے فرمایا بندیا میرے عشق دا بوجھ چک لویں گا، جی چک لواں گا، چک لواں گا۔ ہن علماء نے ایدی جڑی آیت دی تفسیر ہے، آیت دی تشریح ہے جڑی اپنے انداز دے اندر بیان کیتی، آؤ میں تہانوں عشق دی تمہید سنا دیواں اپنے پنجابی جے انداز دے اندر۔ تسی ذرا میٹھی جی بولو سبحان اللہ تے میں پڑھاں قرآن بھائی، انج نہیں بولی دا، ہاتھ چوکے بولی دا سبحان اللہ۔ ویسے تھکے تے نہیں یار، میں انشاءاللہ جلدی تواڈی جان چھاڑ دے، میں کہا مینوں پتہ تسی علامہ صاحب کول بھی کافی دیر بیٹھے رہے ہو تے انہاں نے بھی تواڈی کافی کلاس لائی ہے، تے انشاءاللہ میں زیادہ تواڈا یعنی کہ ٹائم نہیں لواں گا انشاءاللہ وقتی طور تے میں انشاءاللہ تسی سبحان اللہ بولو، میں در رسول تے چھوڑے آواں تانوں یار، بس یہی سمجھو۔ علامہ صاحب فرما رہے کہ نعت خان زیادہ ٹائم لے جاندے، واقعی بات ہے مولوی اینڈ تے آندا بیچارہ وہی بدنام ہو جاندا ہے، اب مولوی اینڈ تے آیا مولوی۔ بھائی توجہ کر کے ہاتھ اونچے کر کے بولو سبحان اللہ۔ میں دعا کرن لگا اے جڑے سٹیج تے میرے بزرگ حضرات بیٹھے نے انہاں نے آمین کہنی، میری دعا جلدی قبول ہو جانی۔ یا اللہ جڑا جنی ہاتھ چوک کے سبحان اللہ بولے اونی جلدی ان مدینے پاک دی حاضری نصیب فرما۔ ہن جڑا سارے تو اچھی ہاتھ چوک کے سبحان اللہ بولے اپنی امی تے ابو دے نال حج بھی کر کے آوے تے عمرہ بھی کر کے آوے۔ ہن جڑا سارے تو اچھی سنے سٹیج والے اچھی ہاتھ چوک کے سبحان اللہ بولے اج سویت رات مدینے والے آقا دی زیارت ہی ہو جاوے۔ ماشاءاللہ بھائی بول لیندے ہو، ویسے تسی سانو چیک پہ کر دے ہو، ہن ایویں بول دے رہا جے
پروردگار نے ارشاد فرمایا انا عرضنا الامانة على السماوات والارض والجبال فابين ان يحملنها واشفقن منها وحملها الانسان انه كان ظلوما جهولا پروردگار نے ارشاد فرمایا بندیا میرے عشق دا بوجھ چک لویں گا عرض کی تھی آلہ چک لواں گا اللہ نے فرمایا بندیا میرے عشق بدلے جنت چھڑنی پوے گی عرض کی تھی آلہ چھڑ دیواں گا فرمایا میرے عشق بدلے 350 سال سجدے چ رونا پوے گا عرض کی تھی آلہ میں رو لواں گا اللہ نے فرمایا بندیا ابراہیم بن کے اگ وچ چھالا مارنیاں پین گیا عرض کی تھی آلہ مار دیواں گا فرمایا اسماعیل ورگے پتر دے حلق دے چھری رکھنی پوے گی عرض کی تھی آلہ میں رکھ دیواں گا فرمایا یوسف ورگے پتر دیاں جدائیاں سہنیاں پین گیا عرض کی تھی آلہ میں سہ جواں گا فرمایا یوسف بن کے پھر مصر دے بازاراں دے اندر بکنا پوے گا عرض کی تھی آلہ میں بک جواں گا فرمایا میرے عشق بدلے سولی چڑھنا پوے گا عرض کی تھی آلہ میں چڑھ جواں گا فرمایا آرے ہٹائے اونائے پوے گا عرض کی تھی آلہ میں آ جواں گا فرمایا سولیاں چڑھنا پوے گا عرض کی تھی آلہ چڑھ جواں گا قدرت والوں آوازیں آئی پھر کاراں دے وچ جا کے رونا پوے گا عرض کی تھی آلہ میں رو لواں گا ادھروں قدرت والوں آوازیں آئی سب دے ڈنگ کھان پین گئے عرض کی تھی آلہ میں کھا لواں گا قدرت والوں آوازیں آئی بندیا پھر مدینہ چھڑ کے کربلا جانا پوے گا عرض کی تھی آلہ تیرے عشق بدلے ٹر جواں گا فرمایا کربلا ڈیر لون پین گئے عرض کی تھی آلہ میں لا لواں گا قدرت والوں آوازیں آئی بندیا علی اکبر ورگا پتر دینا پوے گا عرض کی تھی آلہ تیرے عشق خاطر دے لواں گا فرمایا عباس دے بازوں کٹھے بیخن پین گئے عرض کی تھی آلہ میں ویخ لواں گا سکینہ روندی ویخ نہیں پوے گی عرض کی تھی آلہ یو بھی ویخ لواں گا فرمایا اسکر دے حلق تے تیر کھانا پوے گا عرض کی تھی کھا لواں گا فرمایا یا باس دے کٹے بازو ویخن پین گئے عرض کی تھی آلہ میں ویخ لواں گا ادھنوں قدرت والا آواز ای بندیا پھر قاسم دلانشتے گھوڑے دوڑتے ویخنے پین گئے عرض کی تھی آلہ یہ بھی ویخ لواں گا فرمایا میرے عشق بدلے اپنا سارا کچھ لٹونا پوے گا عرض کی تھی آلہ تیرے عشق بدلے لٹا دیواں گا فرمایا بندیا میرے عشق بدلے بڑیاں امتحانات وچوں گزرنا پوے گا عرض کی تھی آلہ تیرے عشق بدلے سارے امتحانوں گزار دیواں گا قدرت والوں آوازیں آئی فرنے سے چڑھ کے قرآن پڑھنا پوے گا عرض کی تھی آلہ میں پڑھ جواں گا قدرت والوں آوازیں آئی بندے آج سارے کام تو میرے عشق بدلے کرے گا پھر میں مینا تینوں فرشتیاں کولوں سجدے کراما پھر میں نو محمد رب کون آکھے